حال ہے ٹھیک ٹھاک خیر خیریت امید کرنا سارے بیرا ٹھیک ہو سو خیر خیریت آج دا ولاگ بمزہ بننے پہ انشاءاللہ ٹھیک ہے سب تو پہلے تو مخلوقات دیکھیں نو بہت ٹھیک جمع مخلوق تے اے سارا کٹگھر دا چیمپئن استاد چاندی استاد آج صحبت بننے پہ وی اے پی قسم صحبت دیسی کوکڑ انترے چار کٹھی پہ تے آج ہے چھاتی تھا میرے نانے حالے میں آئے وداں اے سارے جرنا برادری لیبر جمع ہے تے دوست احباب سنگا ساری جمع ٹھیک ہے اے دو کمرے کھڑے تے دو کمرے کھڑے چھاتی ہے اے نویں کمرے انہاں چھاتی کرنے پہ گھر عوام بڑی کھڑی ٹھڈا جک گھر ہے تے میں کو دعوت ہے نال کام کراون لیکن پہلے میں کہ ویڈیو بنا گنو تے اللہ تھا کو نے کہ دے ویڈیو چکنا میں تھوڑا بچے کھنا انہاں کون اس ویڈیو چکنا بچا کھنا تے ساری جا کے دعا کرو سو انشاءاللہ تو کچھ چھت دکھنے پہ اے بہت ٹھیک سنگا ساتھ جمع ہے اے سارے مطلب مزدور نہیں اے سنگا ساتھ برادری پرانے زمانے لوگ ایک بار نال تھے نا تے چھاتیاں ہونیاں تے رنگارا شنگارا سمجھ رنگار ہیں آج کل دا دور موگے میرا خیال ہے گھر آج کل تو مزدوری دے کام سے سارا اے سارے چیمپئن مزدور مستری تو جمع اے دیکھ سکتے ہو ہاں مسا سناؤ چنگے وے ٹھیک وے شروع پہ وے نا جی ہاں جی ہاں جی پوئیں گے اے کٹ گھاڑ دے اساں اینڈ تے رکھنے اتھوں دا نظارہ دے گنو تا اے سبز ہر پاس ہریالی ہے فجر نال دا موسم ٹھڈا ٹھڈا ٹیٹ تے اے سارے دیکھ پتہ برادری سنگت سنگار تے رکھنے نال تھیون تے انہاں دے واسطے ایک دیگ پکدی پئی ٹیٹ صحبت پکدی پئی صحبت دیسی کو کڑے اس حساب نال کیونکہ اگے پرانے زمانے جے حساب ہوندا ایتھے ہن اج تک وہ نظام گاواں دیہاتاں چلدا وے تے شہری شاید ہر جہاں تے مزدور لوٹ تھے تے ایک بہت ہولے دادا او اے آخری ویڈیو اپنی بناؤ تو سام تے ساری کی دعا کرے سو تے ویڈیو مزہ